اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا تلاوت کریں دے وینل جملے او پہنچل فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا حضرت جعفر تیار سہیں اللہ دے قرآن دی تلاوت کریں دے کھڑن خوبصورت آواز ہے پیارے محبوب دی تربیت والا انداز ہے پیارے محبوب دے اتے اترن والی کتاب کلام اللہ دی بہترین وجدانی کیفیات دے نال تلاوت فرمے دے کھڑن آپ دی تلاوت عروج پکڑے دی گئے آپ دی تلاوت زور وڈھیں دی گئے آپ دی تلاوت دا اثر دنیا دے لوگیں دے دلیں دے اندر پجدا گئے آپ دی تلاوت دے کیفیات او بادشاہ دے دل دے اتے اثر کرے نہ گن انہاں ڈٹھا کہ بادشاہ نجاشی دے اکھی کنو پانی رواں دوائیں آنسو تے ہنجو رواں دوائیں آپ نے ول ڈٹھا تلاوت دے اندر بھی مصروف ہیں بادشاہ دے آس پاس وچ کھڑن والے قریبی وزیر تے مشیر انہاں دے اکھی کنو ہتھرو جاری ہیں آنسو جاری ہیں انہاں دے دل دے ہوتے قرآن دی محبت گھر کر چکی ہے کفار نے ڈٹھے کہ اے یار عجیب منظر پیش آگے عجیب گال بن گئے اسا دا آئیوں ہی خاطر ہی انداز دے وچ ہی سوچ دے وچ کہ بادشاہ کو ون کے انہ دے خلاف بھڑکے سوں انہ دے خلاف تقریراں کرے سوں انہ دے خلاف اسا کیفیات بیان کرے سوں بادشاہ انہ کو سزا بھی دے سے انہ کو واپسی ونڈر دے وچ مجبور بھی کر دے سے لیکن کیا شان اللہ دے قرآن دی کہ اللہ دا قرآن حضرت جعفر تیار جو پڑھ دے کھڑن انہاں دے اکھی کنو آنسو جاری ہیں والاول نقشہ اللہ نے قرآن دے اندر بیان کیتا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ وَيَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ خوشی بولے سبحان اللہ آپ تلاوت کرے فرمے دل تے انہاں دے اکھی کنو آنسو جاری ہے انہاں دے اکھی کنو رواں دواں پانی جاری ہے انہاں دے دل دے اندر اللہ دا قرآن اثر کتی کھڑے ہوں وقت بادشاہ نے انہاں کو واپسی ہونے دے وچ مجبور کر دیتا حضرت جعفر تیار اور انہاں دے نال آمن والے مسلمان مرد تے مسلمان عورتیں کو انہیں حکم جاری کر دیتا کہ جتنا دل کرے اتھا رہ سکدو امن دے نال رہ سکدو پروکار طریقے دے نال رہ سکدو معیاری انداز دے نال رہ سکدو اتھا کوئی تو کو تکلیف نہیں دے سکدا کوئی کافر پریشان نہیں کر سکدا آپ دے سکون کو کوئی خلل انداز نہیں کر سکدا تو ایک اللہ دی عبادت کرے دے رہے ونجو جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ اللہ دی عبادت کریں دے رہ ونجو ایک اللہ دی عبادت کرن تہاڈا فرض بھی ہے ذمہ بھی ہے
اور اللہ دے قرآن دا اثر انہاں دا بادشاہ دے دل دے اندر ایسا پیا ہولے انہاں بھی اللہ دے قرآن دی تلاوت بھی شروع کی تے نال آکھیا میں کوئی پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ. اللہ نے ان کو اسلام دے وچ آمن دا شرف عطا فرما دیتا, ان کو امتیاز عطا کر دیتا کہ او بادشاہ نے اسلام قبول کر گدا. انہیں نال قریبی رہن والے معززین انہاں بھی اسلام قبول کر گدا, جہنم دی بھاک نو بچ کے جنت دے وارث بن گئے. ہی واسطے اس قرآن نے بڑے بڑے لوگوں کو رستے دکھائے, اس قرآن نے بڑے بڑے لوگوں کو جہنم کنو بچاتے جنت دا راستہ دکھایا. اس قرآن نے بڑے بڑے لوگوں کو بہترین انداز دی زندگی گزارن سکھائی. اس قرآن نے چورے کنو چوری کنو بچا کے, ڈگیٹے کو ڈگیٹی کنو بچا کے, بدکارے کو بدکاری کنو بچا کے, زانے کو زنا تو بچا کے, اور ہر طرف دی گمراہی دے وچ پھر دے ہیں بندے کو. قرآن نے قرآن دی تلاوت دی برکت دی وجہ کنو ہر گمراہی کنو بچاتے. اللہ نے قرآن دی برکت دے نال انہاں کو بہترین زندگی عطا فرما دیتی. والوے جڑے چند سال پہلے چند دہاڑے پہلے ہر طرف کنو ظلم تے ستم کریں دے ہن, ہر طرف کنو لوگاں کو پریشان کریں دے ہن, ہر طرف کنو ناشکری تے اللہ دی نافرمانی کریں دے ہن. والوے ہن اللہ دے قرآن دی تلاوت کریں دے ہن. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام. والو اللہ دے قرآن دی تلاوت کھڑے کرنے ہونن ہما سکھنو اللہ دے قرآن دی تلاوت ڈھیر کرو, اللہ دے قرآن دی تلاوت ڈھیر کرو. ماشاءاللہ ماشاءاللہ ہمت کیتی آپ اللہ دے قرآن دی تلاوت کرو. اللہ دا قرآن اللہ دی بہترین نورانی کتاب ہے, شان والی کتاب ہے, افضل کتاب ہے, اعلیٰ کتاب ہے. یہ قرآن کو دے دے ونجو, پڑھ دے ونجو, سمجھ دے ونجو. اتھاں بھی ساتھی ہے, مردے وقت بھی ساتھی ہے, قبر دے وچ بھی ساتھی ہے, قبر کو اٹھن دے بعد میدان محشر دے وچ بھی ساتھی ہے. اے قرآن پل صراط دا ساتھی ہے. اے قرآن تو کو جنت گھن ونجن تک نال نالے ہر وقت ساتھی ہے. ہی واسطے آدھو کہ روزانہ اٹھن سے تی بھی قرآن پڑھو, ذکر اذکار دے دوران بھی قرآن پڑھو, کم کار دے دوران بھی دل دے اندر قرآن دی محبت ہوئے. سن دے ویلے بستر تے ونجو تا زبان دے تے جاری ہوئے. تبارک الذی بیدی